اور اچھے طریقے نال چھوڑن دا یہ مطلب ہے جی تسی سمجھ دیو ساڈا نباہ نہیں ہو سکتا انہوں تیسری طلاق دے دیو یا عدت پوری ہونے دیو تاکہ وہ اپنا کسی جگہ تے اگے نکاح کر سکے تسی کسی اور جگہ تے نکاح کر سکو. درمیان جڑے دراڑ تے تعلقات ختم کرنے تے لڑائیاں جھگڑے یا بیوی نو کول رکھ کے اذیت دینا ان دے تو میرے رب نے منع فرما دیتا ہے. نباہ ہوندا ہے تے کرو نہیں ہوندا تے ان دی جان چھڈو تسی اپنا راستہ اختیار کرو وہ اپنا راستہ اختیار کرے تاکہ کسے نو کسے دی طرفوں اذیت نہ ہوئے. میرا رب راضی نہیں ہوندا. بعض لوگ طلاق نہیں دیندے لیکن انہاں دا یہ نظریہ ہوندا ہے اساں طلاق دے کے اس اپنی بیوی نو آزاد بھی نہیں کرنا تے اینو بندے دے پتراں اکن گھر بھی نہیں سکون لین دینا کول رکھ کے اذیت دینی تاکہ نہ یہ دوسری جگہ فیصلہ کر سکے تے نہ اینو اس گھر دے اندر سکون ملے. انج دی ایک معاملہ حضور علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر ایک بندے نے اپنی عورت دے نال کیتا. البحر المحیط دے اندر یہ بات موجود ہے. اس اپنی بیوی نو آکھیا میں تینوں طلاق 3 مرتبہ دے کے آزاد نہیں کرنا. ایک طلاق دیواں گا عدت ختم ہونے تو پہلے دوبارہ رجوع کر لواں گا پھر طلاق دیاں گا پھر عدت ختم ہونے تو پہلے رجوع کر لاں گا پھر طلاق دیاں گا تے پھر راضی نامہ کر لاں گا. میں تینوں چھوڑنا نہیں تے رکھنا بھی نہیں. جنہیں پنجابی جسے آنے نا بندے نو بن کے مارنا ہے نہ ان دی جان چھڑنی ہے تے نہ انہوں سکون نال جین دینا ہے نہ ان سکون نال زندگی گزارنے دینے. او عورت بارگاہ رسالت حاضر ہو کہ اس اپنی ساری سٹوری حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیش کی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا خامد میرے نال اس طرح دا برتاؤ کر رہے. تو جدوں اس نے آ کے حضور دی بارگاہ یہ عرض کی نا تو میرے اللہ نے اس گل دا فیصلہ کرن واسطے قرآن نازل فرمایا ہے. دوسرے سپارے دے اندر اللہ تعالیٰ نے فرمایا الطلاق مرتان فامساکم بمعروف او تسریح باحسان. رب تعالیٰ نے فرمایا پیارے محبوب پوری دنیا نو اور قیامت تک آنے والے لوگوں نو دس دیو کہ بار بار تسی طلاق دین دا حق نہیں رکھ دے. الطلاق مرتان 2 مرتبہ طلاق کے رجی دے سکتے ہو. کتنی باری؟ 2 مرتبہ طلاق دے سکتے ہو یعنی 2 طلاقاں دے سکتے ہو تو انہاں تو بعد ایک طلاق دین تو بعد بھی بندہ راضی نامہ کر سکتا ہے شریعت کے مطابق. دوسری طلاق رجی دے وے تو پھر بھی آپس دے اندر دوبارہ انہاں دا صلح ہو سکتی دوبارہ راضی نامہ ہو سکتا ہے. 2 طلاقاں جلے دے لیاں نے اس تو بعد اللہ تعالیٰ فرماتا ہے فَإِمْسَاكُمْ بِمَعْرُوفٍ او تسریح بِإِحْسَان. ہون تیسری واری فیصلہ کرنا پونا ہے تو یا تے بھلائی دے نال اچھے احسن انداز دے نال ہون بیوی نو روک لو او تسریح بِإِحْسَان یا پھر بھلائی دے نال اینو چھوڑ دیو. 2 طلاقیں رجی دے سکتے ہو. فرمایا اس تو بعد عورت نال مذاق نہیں کر سکتے یا ان دے نال ان دی عزت نفس نو مجروح نہیں کر سکتے. ہون فیصلہ کرنا جے یا تے اچھے احسن طریقے دے نال انہوں اپنے کول رکھ لو تے زندگی نبھاؤ یا پھر احسن طریقے دے نال انہوں چھوڑ دیو تاکہ وہ دوسری جگہ تے اپنا فیصلہ کر کے زندگی گزار سکے. بن کے نہیں مار سکتے. تیسری واری طلاق دیو گے تو ہون صلح یا راضی نامہ نہیں ہو سکتا. اچھے طریقے نہ روکن دا یہ مطلب ہے جدو 2 طلاقاں دیتیاں نے نا عدت ختم ہون تو پہلے رجوع کر لو راضی نامہ کر کے بیوی گھر لے آؤ.
اور اچھے طریقے نال چھوڑن دا یہ مطلب ہے جی تسی سمجھ دیو ساڈا نباہ نہیں ہو سکتا انہوں تیسری طلاق دے دیو یا عدت پوری ہونے دیو تاکہ وہ اپنا کسی جگہ تے اگے نکاح کر سکے تسی کسی اور جگہ تے نکاح کر سکو درمیان جڑے دراڑ تے تعلقات ختم کرنے تے لڑائیاں جھگڑے یا بیوی نو کول رکھ کے اذیت دینا ان دے تو میرے رب نے منع فرما دیتا ہے نباہ ہوندا ہے تے کرو نہیں ہوندا تے ان دی جان چھڈو تسی اپنا راستہ اختیار کرو وہ اپنا راستہ اختیار کرے تاکہ کسے نو کسے دی طرفوں اذیت نہ ہوئے میرا رب راضی نہیں ہوندا تیسری مرتبہ فرمایا اگر فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنْكِحَ زَوْجًا غَيْرَهُ جے تساں تیسری بھی طلاق دے دیتی فرمایا ہون تسی راضی نامہ نہیں کر سکتے ہون عورت تواڈے تے حرام ہو گئی ہے ہون تواڈا ان دے نال دوبارہ تعلق نہیں بن سکتا ہون تسی رجوع نہیں کر سکتے اگر چاہتے ہو کہ 3 طلاقاں دینے تو بعد بھی رجوع کر لئیے راضی نامہ کر لئیے فرمایا حتی تنکحا زوجا غیرہ اللہ تعالیٰ قرآن پاک بیان فرما رہے ہون اے بیوی کسی اور مرد نال نکاح کرے گی پھر او طلاق دے گا پھر عدت گزار کے پہلے خامند کو آ سکتی ہے بغیر اس طریقے تو جو شریعت نے بتایا ہے ان تو بغیر ہون دوبارہ اے میاں بیوی آپس سے اکٹھے نہیں رہ سکتے